آقا سید یا رسول اللہ یا حبیب اللہ بڑی شاعر بنان کا شوق جوئے سب اپنے کول صدا سیاں سجگ دے ناتے نہیں دن دے سب اپنے ناپن واسیاں اکھنو تو شاہد مدینے ہو کوئی دیوڑیاں جوڑ بڑا سیاں پانے درتے مدنی موتا میں کر یہ منظور دعا سیاں محمد مصطفیٰ محمد شکیرہ محمد مصطفیٰ پروشنی دی نگری دا آرہ پروشنی دی نگری دا دیدار کرا صدای پھیرے بابر کے مینت محبوبہ بابر کے مینت محبوبہ ہاتھ پور چپا صدای پھیرے تیری صورت پاک بھی حد کہنے تیری صورت پاک بھی حد کہنے ذرا پردہ چا صدا دھیرے ذرا پردہ چا صدا دھیرے ذرا پردہ چا صدا دھیرے ناشاد نصیب کو بھاگ لگے ساری محفلیاں شانا حج دھیرے محمد کوئی گٹ کی کھجور دیے کوئی گٹ کی کھجور دیے لوکی عید دا چڑھنے کھڑ سب تاں حضور دی آئے یہ دادی آئی ہے نماز پڑھنا ہے بل ہوش کہنا ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم میں تیرے در پہ ہوں بس توجہ بابا پیچھے بولو نا چپ کر کے بیٹا چپ کر کے یہ تو ذرا ذکر دی چاس سمجھو بلارا نہ کرو توجہ بھائی ایک بندہ توجہ باشردہ نہیں ہو سی توجہ ہے جنہ دے توجہ ہے سجاد بلند کر کے نعرہ رسالت آباد ہو مہربانی پیر بھائی ایک بندے کو پٹھا ٹانگ دو جہاں میں فرشتے چاہیے دو اسے جہاں میں سٹا میرے نبی کریم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی نگاہ پوسی میرا میٹھا محمد فرمیسی فرشتے ہو اے امتی میرا ہے اے جنتی ہے تو سا جہاں میں سٹڑ میں دے پیو فرشتے اکھے سے اندے نیک عمال گھٹ تے برے عمال بہت زیادہ کھپے آتے چمال نہ میں لہذا جان بھی ایسا چاہیے میں نے مگر میرا محمد صلی اللہ علیہ وسلم فرمیسی میں جانتا ہے جنت ہی ہے کلو میزان تے اونت رازو تے اونت رکڑی تے میں آپ محمد یہ دے نیکی دے تے گناہ دے وزن کرے سبحان اللہ گوشا توجہ رکھنی میری گال کا میرا سنا آقا نبی مکرم سرتاج اولیاء سردار انبیاء صلی اللہ علیہ وسلم وزن کرے سی کھیسے دے وچوں جے بچوں موچھے جو ہکڑی کی جی پرچی کٹھے سی سنا آقا تو نیکی آلے پاس رکھنے سی میرا پاک محمد کیا ہاتھ مارے ہو ادھر کیا ہو گیا ہے
جیولے نیکی والے پاس میرا سونا رکھے سی نیکیاں ڈھیر تھی ویسے فرشتے حیران و پریشان اکثر آقا یہی پرچے چراز آ بندہ تے جان بھی آ میرا محمد فرمیسی صلی اللہ علیہ وسلم یہ واقعی بندہ گناہگارا جان بھی آ پر ایک نہیں دنیا دے وچ کلا گھر دے وچ بے کے رو رو کے دل دے اندر میں محمد تے درود پڑھدا بیٹھا سبحان اللہ ہو جاؤ میں محمد تے درود پڑھدا بیٹھا آواز کڈھیا تا فرشتے لکھے نا میں جدا محمد تے درود پڑھدا بیٹھا میں مصطفیٰ سنیا یا میرے خدا سنیا آج یہ ہوں دا ثواب میں دیتے ہوں درود دی وجہ کن جنت ہی ویدا پہ دوستو سارے نیکی دے کام کرو سارے کرو نماز پڑھو قرآن پڑھو روزہ رکھو تہجد ذکر کر پر لازمی ہے جیڑے حال جتھا ودے ہو کوئی مول نہیں لگتا کوئی وزن گئے نہیں خدا دی قسم درود شریف او تسبیح اے پھٹا پھاٹی میں نیکیاں ٹھک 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 کر کے لکھ دیں اے فرشتہ جڑا بیٹھے تھے ایویں بیٹھے دے جی میں سپیڈ نال ایویں گناہ ہوتے تھے خدا دے گناہ ختم تھی سے نیکیاں وز سے درجات بلند تھی سے آفتہ مصیبتہ ڈر سے رزق وسیع تھی سی آسا مرادہ پوریا تھی سے توجہ بھائی امتی جہنم کو دیکھ کے کھلنا وے دیتے کیا آتے توجہ اللہ واسطے امتی کیا دے توجہ نہ چھوٹے مار ڈراوے دے جہنم نہ چھولے مار ڈراوے دے میدر صحیح میزان تے آمن دے میدر صحیح میزان تے آمن دے میدر صحیح میزان تے آمن دے اے دوزخ وچ میں سڑنا نہیں اے دوزخ وچ میں سڑنا نہیں بکو آقا نال علامن دے بکو آقا نال علامن دے پتنی دے نال علامن دے میں مطبع واقعی مجرمیاں میں مطبع واقعی مجرمیاں پتنی تا درشن پامن دے آقا تا درشن پامن دے آقا تا درشن پامن دے حضور دے عشق دا گلاب سبحان اللہ یہ ذاتی ہے یا ربی کشن یعنی میرا دارنی کہ میرا آقا میرے نالے پرواہ نہ کر گناہی ختم جنتی تیری خدائی تیرے ہر شے تیری